لیے مقالہ نگار محترم حیدر زمان حیدر صاحب ہوں. ایبٹ آباد تو آئے اسنی مہمان. مجھ سارے مجھے تو تحریر تنقید تحقیق نہ تعلق رکھنے میں انہوں نے گزشتہ جی زندگی بحیثیت لائبریرین گزری محکمہ تعلیم انہوں نے مجھ ساری کتاباں اس حوالے نال ہندکو زبان لکھی ہیں جس نے تحقیق تنقید ادب ہے انہوں نے سب تو الگ جڑا وصف ہے انہوں نے سفر نامہ حج ہے جڑا انہوں نے ہندکو زبان پہلی واری اس مبارک سفر نوایا تو لکھا ہے. میری گزارش ہے جناب حیدر زمان حیدر صاحب تو جو آج نہ مقالہ پیش کرن. جناب حیدر زمان حیدر صاحب. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. مقالہ تے کافی لمبا ہے, وہ اسے پیش نہیں کیتا جا سکتا, صرف چند گلاں تسن سامنے پیش کرسا. میرے مقالے دا عنوان دو شاعر ہن, ایک سائیں احمد علی پشوری تے ایک اسے اندے ہزارے دے سائیں غلام دین ہزاروی. ان کو زبان دیے خود کشتنی جیے کہ اساں یہ جے دو بڑے شاعر نصیب ہوئے جنہاں بے سائیں احمد علی پشوری ہے تے ہزارے بے سائیں غلام دین ہزاروی ہے جنہاں دا مزار اتھے نواں شہر بیچے. تے انہاں دوہاں نے ان کو زبان اتنے الفاظ دیتے ہیں تے اتنا استعمال کیتا ہے کہ ان کو زبان کسی بھی اور زبان دا مقابلہ کرنے میں قابل ہو سکتی. انہاں دی انفرادیت اے وے کہ سائیں نے اپنی شاعری جڑی ہے وہ عرفی وچ کیتی ہے, لیکن سائیں غلام دین ہزاروی نے اپنی شاعری چار بیتے دی صنف پہ کیتی ہے. دوہاں دی ہیت الگ الگ ہے, دوہاں دے ایک چیز قدر مشترک ہے کہ دوئے صوفی شاعر ہن تے دوہاں دا کلام جڑا ہے وے وہ سب تو زیادہ مقبول ہویا ہے. سائیں دا کلام پشور دے علاقے وچ تو بعد پنڈی دے علاقے وچ بھی تے اس تو بعد پنجاب تک اور ہندوستانی پنجاب تک بھی مشہور رہا. سائیں دا نام کہنے ویلے بڑے ادب تے احترام نال اس کانفرنس میں انہاں دا جڑی تصویر پیش کیتی گئی ہے, اسی طرح سائیں غلام دین ہزاروی دی بھی خیالی تصویر بڑھائی جا سکتی ہے. تے میں وقت دی کمی دی وجہ نال صرف انہاں دے نمونے دے طور تے دو دو چار چار شعر پیش کرساں, ایویں مقالہ کافی لمبا ہوئے نا دے دے. سائیں احمد علی دئی ایک حرفی ہے, کام اصل دے نال نہ لکھ فیض کریے کدی نہیں مشکور و ممنون ہوندا. کم اصل دے نال لکھ فیض کریے کدے نہیں مشکور ممنون ہوندا, نیک آدمی نیک نو دیکھ کے تے خوشی نال پھول کے دونوں دون ہوندا. شیر سوچیاں شاعر دا دم جائے سوچاں وچ کتنا خوش و خون ہوندا, سایاں اس پاگل دا کوئی نہیں علاج جس نو حسن کرنے جس نو حسد کرنے دا جنون ہوندا. تے فرمانین کہ ہیں عقلاں نے مغز پھیر دینین وزندار مضمون دے شیر میرے, طاقت کی ہے پیر پٹیکاں دی آ کے سامنے ہون دلیر میرے, جرت کدوں کسی موجود دیے مصرے کرے آ کے زیر زیر میرے, سائیاں نرم رقیب دی ٹال ہوتے وجن شیر میرے شمشیر میرے. سائیں نے اپنے الگ رنگ محفوظ رکھیا, انہاں دی شاعری پشور بچ اس لہجے میں پڑھی جاندی تے اٹکو پار جا کے جس لے پنڈی کو لو اگاں ہوندی ہے تے اس لہجے پڑھی جاندی. انہاں دا کم جڑا ہے وے او پہلے تے شاعری لکھی دی کرے نہیں آئی, لیکن اس تو بعد کچھ کتاباں بہت ساریاں چھپ چکیاں ہن, انہاں دی ایک لسٹ اس مقالے میں موجود ہے جڑی تسی دیکھ کے سو. تے او تقوی تے قناعت تے قائل ہے, ایک جگہ وہ آختن کے تے تقوی قناعت بس آپ دیئے اور طلب کوئی دنیا دون دی نہیں, نہ ہوائے سکدنی مغز اندر نہ دل وچ رس کارون دی نہیں, ایسا روز مقدر دا پہنچ جاندا ہے تے کچھ لوڑ مکران دی افسون دی نہیں, لکھیا آزر نکم و پیش ہوندا کچھ پرواہ سائیں افلاطون دی نہیں. جڑا آدمی اتنا خودار ہوئے اسا کسی دی کی پرواہ ہے.
اس تو بعد سائیں غلام دین زاروی دا میں مختصر گل بات کرسا اینا ہوتے کدے تفصیل چاہی دی ہوئے تے میری کتاب سوداگر اس بازار دا پڑھی جا سکتی جیسا انعام بھی مل چکے ان کو زبان دے صوفی شاعر سائیں غلام دین زاروی قلعہ نما شہر بیچ دفنن تے 1854 میں پیدا ہوئے تے 1936 بیچ او اس دنیا تو چلے گئے انہاں نے چار بیتے بیچ اپنی شاعری کیتی ہے انہاں دا خطاب خدا نال محبت خدا دے رسول صلی اللہ علیہ وسلم نال محبت تے خدا دے مخلوق تے اس دے بندیاں نال محبت اللہ دے بندیاں نال لوک محبت کرنے والے لوک ہے تے او میں جس وقت کتاب لکھی تے بشیر حیدر شاہ صاحب جڑے اساں دے اس وقت ہیڈ ماسٹر ہوں گے جدو اسی پڑھنے ہیں اپنے بعد دے انہاں میں خط لکھیا اور آخیا کہ انہاں شاعراں دے کلام تساں چھاپ کے اس امی شاعر دے کلام پڑھ کے انجو پتہ لگدا ہے کہ اے آواز ہی کچھ ہو رہے اور بہت ہی مزہ آ رہا ہے اور انہاں دے چار بیتے بچ دو چیزاں بہت ضروری ہیں ایک تے اکانی چار بیتے جس بچ خدا اور رسول دی تعریف ہے اور دوسرے او چار بیتے کہ جنہاں بچ مجازی رنگ ہے تو فرمانن کے سچا پاک پروردگار اللہ تو ہی تو ہے تے اول آخر باطن زار اللہ تو ہی تو ہے بسم اللہ الرحمن تے پاک رحیم بھی تو ہے لا الہ الا اللہ اسم قدیم بھی تو ہے تیرے اسم کے ہی ہزار خود حکیم بھی تو ہے تے تیرا نائے رب ستار اللہ تو ہی تو ہے اول آخر باطن زار اللہ تو ہی تو ہے کینٹی بج گئی ہے تے میرے بھی جانے دا وقت آ گیا ہے تے ایک شعر ہے انہاں دا کہ جان جان تمہیں قربان ماریا چشمہ دی کٹار تلوار کیتا ہی بے حال بینم وست دس ونجے دیدار گلزار بلے مشال جان جان تمہیں قربان زخمی کر چھوڑے ہی دل بار مکر عشق دے تیر تو چلامے زورا ور سرگر کیتا ہی فقیر اپنے اس یار تے کریں میر دی ایک نظر بے زر دسیں تصویر میں اکثر تو ویسا مارا ہے بشر لکھی تقدیر ٹکا تو رکھ کے سٹی برمن دے وشکار چمکار حسن کمال دینم وست دس ونجے دیدار گلزار بلے مشال اے دوئے شاعر ان کو دا سرمایہ نے کہ انہاں دی شاعری نے ان کو زبان تے ثقافتاں بہت متاثر کیتا ہے شکریہ